بھرن دا شوق اے، پورے شوق اے، مظہر دے تاں ہوندن، اوہدے قدماں چ مرن دا شوق اے۔ او بھن چھڈی اے ٹیک اس اتلے ملکے، سنگی کم دے نالے رہے نہیں۔ میرے ہوش ٹکانے رہے جو نہیں، رل وسن دے چالے رہے نہیں۔ دکھی ریاض غریب دے کملے دل نوں ٹیکاں دیون والے رہے نہیں۔ چٹے کپڑے پا کے کے کرنن، جداں ویکھن آلے رہے نہیں۔ او چٹ کپڑیے تے تسی راٹ سداؤ، اسی یار ملوٹے ای ٹھیک ہاں۔ اسان کوئی نہیں شوق گلاب بنن دا، اکڑے دے بوٹے ای ٹھیک ہاں۔ او تسی کارآمد، اسی ناکارہ، او مسعود سروٹے ای ٹھیک ہاں۔ ودا توں گامن سچیار سدا، اسی کملے جھوٹے ای ٹھیک ہاں۔ او کنڈ وطن توں جدن دی توں کیتی، سنج ڈسدا اپنا دیس۔ تے سن اپنا شہر وی انج لگدا ہے جویں ہوندا چن پردیس۔ تے پھیرا مار کے اجڑیاں وطناں تے، او دکھی ریاض دی حالت ویکھ کے، او ہک دل تے بھانبڑ پئے مچدن، دوجا کھا گیا ہجر دا سیک۔ او تین کی پتہ اے پردیس دے وچ کیویں ہوندا اے ڈھول گزارا؟ او تینوں کی پتہ اے پردیس دے وچ کیویں ہوندا اے ڈھول گزارا؟ اے اوتھے ہر شے وطن دی یاد آمدی، ہوندا کوئی نوں ہور سہارا۔ شالا وطنی کوئی بے وطن نہ ہووے، اے بھار ہوندئی بہوں بھارا۔ ڈنگ اوکھے باجھوں سجناں دے پیا کٹدئی پرت وچارا۔ دل، میرے ول توجہ کر کے نا، دل ہکو ہک سوچ سچیندا ہے، اگے انج بیزار تے کوئی نہ۔ واہ جی واہ۔ تائیں ٹیکاں نال اٹھیندا ہے، میرا چن لاچار تے کوئی نہ۔ تے ہک توں دا پیار مکائی ویندا، مینوں ہور آزار تے کوئی نہ۔ اسے فکر اچ رہی موٹ ہڈیاں دی، دکھی ریاض بیمار تے کوئی نہ۔ واہ، ہکو سجن بنا کے رج لیا اے، اگوں سنگت بناونی کوئی نہیں۔ ہکو سجن بنا کے رج لیا اے، اگوں سنگت بناونی کوئی نہیں۔ بالکل۔ تے ادھ عمر دے مہنیاں کھا چھڈیا اے، اگاں زندگی ونجاونی کوئی نہیں۔ کسے ٹھگ ہمراز دے کوڑ تے وس کے کس آپ نوں لاونی کوئی نہیں۔ سارے ملک خدا دے ہی رس ونجنا اے، کائنات ہساونی کوئی نہیں۔ او بڑا رب دا شکر اے، اج توڑ آ گئے ہو۔ اساں ملن جناب نوں آؤ واسطے۔ او تیتھوں پھٹ کے گزریاں گھڑیاں دا سارا حال حوال سناؤ واسطے۔ تے جیڑھا ویکھیا حشر میں خواب دے وچ، دکھی ریاض نوں ڈھول دساؤ واسطے۔ او متاں رس گیا ہووے یار میرا، تین توڑ آ سجن مناؤ واسطے۔ بس توں نہ گھبری، اللہ سجن ملیسی، رکھ دل وچ یار تسلیاں۔ او میں وی نکا جیہا منہ مالی توں کئی سال میں رنبیاں جھلیاں۔ او جدوں سجن حیات گواہ ڈھا وسے، بختاں دیاں پھٹ پئیاں کلیاں۔ ہن دیہاڑ اچ پنج پنج وار ملیندا اے، نہیں رجدیاں اکھیاں جھلیاں۔ او تیرے نال اساں کملیا پیار کیتا ہے، سارا چھڈ کے یار جہان۔ نہیں گھر دی ککھ پرواہ کیتی، بھاویں ہو گیا لکھ نقصان۔ تے دکھی ریاض دا چن تیرے حکماں تے اساں کیتی جند قربان ہے۔ جتھے لوڑ پوی ازما ویکھیں، حاضر مسکین دی جان ہے۔ او دلا نت دا ملن بھلا چھڈیا ای، متاں لگدے تھک پئے ہوواں۔ او دلا نت دا ملن بھلا چھڈیا ای، متاں لگدے تھک پئے ہوون۔ تے اج لا کے کوئی نوں توڑ چڑھیندا، نگھے پیار بشاک پئے ہوون۔ کسے پاسیوں کوڑ نپی ویندا، بھاویں جیڈے پک پئے ہوون۔ چنگے سنگتی موڈھیاں نال خضر، شالا مردیاں تک پئے ہوون۔ چنگے سنگتی موڈھیاں نال خضر، شالا مردیاں تک پئے ہوون۔ تساں ایہہ شعر سنایا، ایہدے وچ میرا جواب سن۔ با کدی او وقت آ تیرا ناں سن لئیں آ، تے ہائی ٹھر ویندی لوں لوں اے۔ تے ہن ہسڑ پواں تاں وی کدی نہیں کیتا تیرے شہر دے پاسے منہ اے۔ تے در اصل نذیر نوں فطرت دی لگی چرکی آن کے سونہہ اے۔ جیڈا اتوں لجدار تے مخلص دسنا، ایڈا اندر دا کافر توں ایں۔ او میتھوں پراں پراں شیر سدیندا وتنا اے، پتے لگسن پیڑ گھتیوں نی۔ تیرے ویکھساں میں پد وریامیاں دے، جدوں سامنے آ وگیوں نی۔ ڈھاسے منہ پرنے نہ اٹھ سکسے۔ جدوں ڈھاندے تھم تکیونی، آپے ہسڑ کے چھڈ میدان ویسیں، جدوں رعیت دے ہتھ لگیونی۔